اگر تھوڑا سنن تے دل ہے تو چی بولو چا سبحان اللہ. رتبے صدیق دے ڈساون تے دل ہے، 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 شان یار غار دی سناون تے دل ہے، رتبے صدیق دے ڈساون تے دل ہے. نبی پاک دی زہری حیات مبارکہ دے آخری ایام مبارکن سرکار علیل نماز دا ویلا ہویا ہے، سارے صحابہ دی جماعت موجود ہے. دسنا چالا میرے نبی نے قید انتخاب فرمایا ہے کہ بلا نہایت توجہات کریں کہ سارے اصحابہ وچ سدے صدیق نا، سارے اصحابہ وچ سدے صدیق نا، اصحابہ وچ سدے صدیق نا، سارے اصحابہ وچ سدے صدیق نا. سن فرمایا اج اپنے رفیق نا، سن فرمایا اج اپنے رفیق نا، اپنے مسلط کھڑاون تے دل ہے، رتبے صدیق دے ڈساون تے دل ہے. صدیق اکبر کوئی عام ہستی دا نام نہیں، او عظیم ہستی ہے جہندہ تذکرہ میرے رب نے قرآن بیان فرمایا ہے. او ایت کریمہ تلاوت کرن دی سعادت حاصل کر رہے ہیں. رب فرماندا ہے ثانی اثنین اذ ہما فی الغار کے ثانی اثنین والے ایت نہ بھولا میں تو، ثانی اثنین والے ایت نہ بھولا میں تو، شان صدیق دیے بھولے نہ روے تو، شان صدیق دیے بھولے نہ روے تو، جاہل نوے سمجھاون تے دل ہے، رتبے صدیق دے ڈساون تے دل اور ہے. ساجد صحابہ دیا کر سو غلامیاں، سجد صحابہ دے کر سو غلامیاں، کبر و حشر وچ حسن آسانیاں، قبر حشر وچ حسن آسانیاں، نعرہ حق چار یار لاون تے دل ہے، رتبے صدیق دے ڈساون تے دل ہے. رتبے صدیق دے ڈساون